جلے اولاد ایک پیغام سارا واسطے جلے اولاد دنیا دی دولت نال امیر تھی ونجے اور دنیا دے کاروبار کر دے پیسہ کما دے امیر تھی ونجے تول ماں پیو ڈر دین ماں پیو ڈر ڈر دے گال کرنے کہ نہیں اولاد ناراض نہ تھی ونجے ماں پیو دے کہ نہیں سارا پتر ناراض نہ تھی ونجے اللہ دی قسم ہے اور اگر اولاد ایمان دی دولت نال امیر تھی ونجے ایمان نال ایمان دے سبق نال دین دی دولت نال قرآن پاک دی محبت نال امیر تھی ونجے تول اولاد ڈر دیے ڈر ڈر تے گال کریں دیے سوچ سمجھ تے گال کریں دیے کہ نہیں ماں پیو ناراض نہ تھی ونجے اتنا فرق ہوندے دنیا دی دولت نال امیر بنن والی اولاد او ماں پیو دے کلو ڈردے نو اولاد کلو او جڑے دین دی دولت ایمان دی دولت نال امیر تھی نے او اولاد ڈردی ہے کہ نہیں ماں پیو ناراض نہ تھی ونجے او خدا را ماں پیو دے ظلم نہ کرو ماں پیو تے زیادتی نہ کرو اگر تمہارے ماں پیو زندہ ہیں ماں پیو کو راضی کر لو اگر فوت تھی گئن تو ول ایسال ثواب دے تحفے بھیجو انہاں واسطے بخشش دی دعا ماں کرو انہاں واسطے ایسال ثواب بھیجو قرآن پاک دی تلاوت کرتے بھیجو صدقہ خیراتاں دے وہ ماں پیو واسطے جتنا ہو سنگے تساں ایسال ثواب کرو شاید ہی سال ثواب دی برکت نال تیرا ماں پیو تیرے کلو راضی ہو ونجے